الله پاک چدے وے سجن حلالی توجہ سائیں او بیلی صفدر ایک اور بتا ملک صفدر سے ملک فقر آباد سے ملک توقیر سے توجہ ملک او بیلی سجن حلالی او دی ذات دے شکر کریم لاکھ لاکھ چنگیاں نسلاں دے او بھائی وال سمال رکھیں بے دین انسان تو ساری زندگی ساری زندگی متھے مول نہ درد لمین جڑے کرن سجاپن سایاں دی اوے کتے مار گدی میں بڑی مہربانی جناب چوہدری آفتاب مبلے کے 1000 روپے میری اوسط ملک فدا حسین توڑے کی دوبارہ فرمائے فخر بنہار ملک فدا حسین دا دوبارہ حکم دے جیو اللہ پاک چدے وے سجن حلالی سجن حلالی او دی ذات دے شکار کریم لاکھ لاکھ چنگیاں نسلاں دے او بھائی وال سنبھال رکھیں بے دید انسان تا ساری زندگی متھے مول نہ درد لمین جڑے کرن سجاب نہ سائیاں دی اوے کتے ای مار گدی میں زندہ باد چنگا لکھ ویری اکھاں پر دل نہیں مندا ملک فدا حسین رن سیال فقر بنہار پورے گروپ دی فرمائش چنگا لکھ ویری اکھاں پر دل نہیں مندا اتبار کھڑا نو چھوڑے بے لجیا سا جھالی اوے مندری بیچی نگ ہور جڑا نو چھوڑے رال مل کے سائے شرکاں توں ارمان سڑا نوں چھوڑے
تو پھر کیا تیری کتے گئیاں نے نہ تیریاں سچیاں قسماں او یکن اے لڑا نہ چھوڑے او زندہ باد کیا کہنے جی بڑی مہربانی جیو ملک صاحبان جیو شکریہ ملک فدا حسن سے پہلے 1000 روپے ظفر آباد جانی دی حوصلہ افزائی پھر 500 روپے انعام بڑی مہربانی فخر بنہار جیو ملک فدا حسن صاحب جیو زندہ باد سلامت رہو جی جیڑیاں پرسوں میں تیر کر گلیاں کار کھلیاں ہر کہیں ہم دائی نہیں سننا جیو جیو ملک فدا حسین تبجھ جی مکری بنہار لکھے لگ دے کار مشتاق لینے نے پانی پیتے دائی نہیں سننا جیو فقر آباس تے چلو چٹیاں جی دینا ہارن کلیندا آہا شابا چلو چٹیاں جینے بھاری نکلیندا مویا کوئی کر نہیں سنیا تو پھر کیا توجہ سنی توجہ آہا کسے قرضے چ کفن وی کسے قرض وچ کفن وی چھک لیا ہوے اے جان کدا ہی نہیں سنیا موزن آباد جیو جیو گڈ بیٹر بیسٹ ظفر آباد جان سے گڈ بیٹر بیسٹ جیو دمی ساد پٹواری تے میں لکھ دینا جیو بلا فدا حسین صاحب توجہ فخر بنار ملک فخر آباد صاحب سمندر صاحب جیو توجہ ملک قادر خان صاحب ملک توقیر صاحب توجہ دوڑا سن کے جی کے ایس صاحب توجہ تے میں لکھ دینا جند اپنے نا کروا لائے جیو جیو Wow.
جيو توجہ پھر کے کیا ہاں جيو وستے رہو پتا کوئی نہیں رول گئی ملک عادل صاحب ہاں جيو ملک We'll be right back.
ਪਾਉਂਦੇ ਬਾਬਾ ਬਾਦਲ ਖਾਨ ਜੀਓ ਬਾਬਾ ਬਾਦਲ ਖਾਨ ਜੀਓ